جنہاں دے باپ مر جان او دیاں دیواناں لگ کے روندیاں نے کہن لگی بابا یتیم نہ کریا جائے بابا میں یتیم نہیں بننا جنہاں دیاں دے باپ مر جان او تے ویراں کھلیوں دیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے میرے امام نے رو کے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سینے نہ لے اتارے آؤ سیدہ زینب خیمے والے جا رہی آؤ رو کے فرما دیا نے آئے فرما دیا نے اے یار جنہوں دے پیارے بچھڑنے کون روبے مڑے تھوڑا ساروں کا دعوان ایک روز محمد کس دا نام بچھوڑا میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت پوچھنی ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدہ باپ ٹر گئے جا یتیم کو پوچھ بھوکی ہوتا ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگتا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے دل کر دے کہ جی میں سارا زمانہ ہی میرا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے اور بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندے میں اپنے ابو نو دساں گا ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے ای بھی نہیں کہندا ابو نو دساں گا چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرتے ماں پہ مقید آئے پیر مرنے بیڑا بیلا محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے تھے روندے آئے رہے نالے اردہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے چھو روندے رہے ادھر شام دا میلا چاچا میرا حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخہ نکل گئی آؤ کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سیڑے جے کماؤ نہ ماری او دا سیڑے پاڑ کے کعبے دی اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہن لگے سنے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ کہ
مک جاندا جے میلا بھائی پاک مرے ہوئے تے محمد بخشا اے مک جاندا جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر نہ ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا گاوالی بھائی جنہ باغاں دے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جانتے باغ اجڑ جاندے نے باپ ٹر جے تے انج لگدا جی ویڑا ہی اجڑ گیا میلا ہی اجڑ گیا باپ ٹر جے تے انج لگدا جی باپ دا سایہ نہیں گیا آسمان تو علاوہ سر تے سایہ کوئی بچیا ہی نہیں میری ملت نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نمے کپڑے پا کے عید منادا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا او قبرستان جاندے نے لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہے تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہے وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوتا ہے ماں پہ ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی لوگاں نو قبرستان چو رات نو ڈر لگ دے پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا پھر دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پہلو چ لیٹ جاؤں میرے ایک دوست نے ڈاکٹر صاحب میں کہندے نے اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہندہ ہوتا سن دعا کرو مصیبت آ گئی ہے اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو دعا کر دے سن ٹال جاندی سی کہندے نے ہن بھی اسی صاحب دنیا تو ٹر گئے نے پر جدو کدے مصیبت آ جائے نا تو میں قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا تو لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو کہتا ایسا میرا یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں آؤں تو میری مصیبت دور ہو جاندی ہے ماں پہ دنیا تے رہنتے اولاد لی پھر بھی رحمت نے ماں پہ دنیا تو ٹر جانتے اولاد لی پھر بھی رحمت نے میری ملت نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے یہ نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے ابو نو سلام کہے ابو دی جیب وچ روز دا خرچہ ڈالے ایک گل بات دیا نے بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چ اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی نہیں کیونکہ ابو سمجھا دے نا او دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے او دی بھی گل نہیں ہو رہی جڑا ادھے رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے گوری پا کے نو غصے نال ابو ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے گل دی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جانتے ابو دا چہرہ وے کہ انہوں انی خوشی ہوئے کہ مسکرا دے میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے ہے تسی بولے ہی نہیں سبحان اللہ آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے ہونے ہی وانڈ ہو جانی ہے اچھا بولو بولا سبحان اللہ ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے
جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے. اے او کہانی ہے. اے مرضی تیری ہے تو کی لکھنا. اے او سٹوری جو کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیٹے. ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے. جوں بیج کے گندم نہیں اگدے. جو بیجنا ہے کوئی وڑنا ہے. جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے. یہ مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے. قلم تیرے ہاتھ ہے. گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمریں دا ثواب عطا کر دے. اس سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے. اللہ سارے دے نصیب بچ کرے. جیڑے حاجی صاحب حج کر کے امن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سیٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو. گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے. حاجی صاحب تو آڈا بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو. تو آڈا سیٹیفکیٹ ہے تو آڈا حج قبول ہو گیا ہے. تے آکھیو حاجی صاحب وہ سیٹیفکیٹ تے وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سیٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں. حج ہورے قبول کے نہیں. یہ تے رب نو پتہ ہے. یہ دا مطلب ہے کعبے گیا حج کراں میں قبول کے نہیں یہ تیرے مالک نو پتہ ہے. پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دیویں رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے. میرے نبی فرما 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے. میرے آقا فرما 3 حجاں دا ثواب. 12 آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے. میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو. میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے. تو کر کے ویکھتے صحیح. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا ہوں جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے. سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر. میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے. ہزاراں لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو. کیا تو ہاڑے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے. کوئی ہے گارنٹی؟ کسی نے پتہ کہ رب میرے تے کتنا راضی. کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے. پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چ ایک دم مفہوم عرض کر رہا. کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے. جی ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں ماں دی بڑیاں شاناں نے. ماں بڑی عظمت والی شخصیت ہے پر باپ نو اللہ نے کیسی شاناں عطا کیتیاں. کیا عظمت والا باپ ہے. بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا تے ملک صاحب وہ ناز کردا ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھیا بندے دا قد اونچا ہو جاندا ہے. او ماں دا نام تے لوگ چھپاندے نے دسی دا ہی نہیں ماں دا کی نام ہے. پر جدو ابے دی واری آئے نا تے اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کردا ہے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں. باپ ایڈی عظمت والی شخصیت ہے. اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تسا میرے لئے کیتا کی ہے. ہائے وہ نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی. اوہ سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندے نا وہ اس
واسطے لگا دے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہے نا وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا کہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڈی تے تو پوچھنا میں کیتا کی ہے میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس جو ایک نوجوان ملک شام بیٹھا تھی انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا سنے جدتے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے انہوں خیال آیا نماز روز حج زکاة نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے تو چل مدینے دا ماہی راضی کر گئے نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوں دا نالے کندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخیاں ماں کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وخا دے دوڑ دا مدینے والی آ رہا دوڑ کے پیرائیں جی چھالے پہ گئے نوجوانوں جڑے بلے مدینے دیاں دیواراں نظری آیاں آکے دیواراں چمدائے نکے بچوں نو سینے لگا کے روندائے ٹریا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا لیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا کملی کی بادیا بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سمادہ اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لائے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھو کہ مسلمانوں نے کیتا اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بیچے بیٹھے آؤ فرمایا نوجوانہ جدو گھروں ٹریا ہیں دس تیرے گھر دا کی حال سی اج مہینے دے بعد کر دیا آئی نوجوان رو کے کہنے لگا کملی بدیا میں اپنے ماں پیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اما کہنے لگی میں پترا میں نو وڈیرے نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیاں جدائیاں دیوں سیاں جا دیاں اما کہنے لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤ میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پترا پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں پترا میں وڈیرا باپا مر گیا کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی تھی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرا روندا رہ گیا میں گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کے میری کنڈ ویکھ دے رہے عرض کی تھی کملی والیا جلدی ہی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جی اتھرو ہو گئے فرمایا آؤنا والیا کدھر آیا ہے کہنے لگا کملی والیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہوں جاتے محمد راضی نہیں ہوتا کہنے لگا کملی والیا آنکھی میں راضی ہوئے گا فرمایا نوجوانہ واپس چلا جاؤ جڑے وڈیریاں نو روندیاں چھڑی آئے ہیں انہاں نو گھر وچ ہی راضی کر لے مدینے نہ بھی ہمیں میں راضی پتہ لگیا گھر جو ماں پہ راضی نے تے سمجھ مدینے خدا تے او دا رسول بھی تیرے تے راضی ہے پھر دا 70 چک دی گلی جوے تے ماں پہ راضی ہون سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے تے پھر دا مدینے دی گلی جوے تے گھر ماں پہ روندے ہون سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے کہ کملی والا تے ادھر رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی میں پڑھ کے جاؤں گا جی
اجے تو میں شروع ہویا اجے تو پیڑنا بڑا لمبا بھائی تھوڑے نال نہیں میں تھوڑی جان جلدی چھڑ دوں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے میں بس جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے میرا دل کے بس انداز بیاں گرچہ بہت شوخ نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک بھی صدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماں پیان دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں آج نوجوان کہتے ہیں میرے ابو میں دوستان چا میرے کلاس فیلوزے چا جھڑک مار دینے تے میرے واسطے کی حکم ہے کیا تو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لیا کرو قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں نے جھڑک نہ ماری اچھا نہ بولی بولنا کی میں اللہ نے قرآن چا بولن دا بھی انداز دا سیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کریم بولیا کر ہم تو اسی پوچھو گیا سی صاحب کریم کی ہوندہ ہے پڑھا قرآن اب تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں لنگر ہے جی لنگر ہے جی بڑا وسیع ہے جی ماشاءاللہ سچی دسے ہون سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک کے 70 چک وال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے کتھے سنی سبحان اللہ پہ آخ دے میں اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم جدوں ماپیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم نا انج ماپیاں لی تو کریم ہو جا کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر نوجوان آ گیا میرے نبی دی بار گئے توجہ ہے سارے دی ان میرے کانے چا بار بار کہہ رہے کہ واقعہ کربلا بھی ضرور سنا جب میں تو کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تواڈی عدالت ہے کہ مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تے فیصلہ کرو میں شکایت کرنی حضور نے فرمایا جی بیٹا سناؤ وہ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں تواڈی بارگاہ اپنے ابو دی شکایت کرنی ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہوں ماں تے باپ دی عظمت سکھانا آیا تے اے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آگے بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان اللہ عدل تے احسان دا حکم دیندے نا میرے نبی فرما بیٹا بولو کی شکایت انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا وہ شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانہ ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندہ ہے ایک صحابی اٹھ کے کھلو گے عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے دے ابو نو میں جاننا بڑے بڑے رجے بابا جی نے حضور نے فرمایا بلا کے لے آؤ اور نوجوان صحابی گئی تو انہاں دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نہ تے ایک بڑے رجا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا کہ بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دینے او جھنگ روڈ والے ہو فیصل آباد والے ہو آج کسی دا عمرے دا ٹکٹ نکلے تو کدے غور کیتا جو محفلہ چو بندہ روندہ ہے
لوگوں نے گلے لگ کے رو کے کہندہ لوگوں میں کیڑا خوش بختہ میں نے کملی والے بلائے. وہ 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے. تے او دے شوق دا اے عالم ہے. میں نے 10 جدہ دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چال تینوں مدینے کملی والے پہ بلاند نے او دے شوق دا کی حال ہویا ہوتے گا. آکھیا میں نے کملی والے بلا رہے. سیال کوٹی پنجابی زبان چ کواں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا. نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے. بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا. سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بچ آیا تے بابا نالے گلیاں چ پھرے. اساں ویکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نراما نو ملے. عرش والے چھک جھک بھی ویکھن تھلے. اساں ویکھے سجناں دے گلیاں محلے. پیادہ ہے دیس بس بلے بلے. اساں ویکھے سجناں دے گلیاں محلے. میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے بچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. رسول کریم نے بابا جی نو قریب بلایا. بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا. کہنے لگا انہاں راواں تو صدقے جدو تیرا پیغام گیا ماہیا تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونیا حکم فرما. نبی کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنے. بابے نے جدو اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے اے میری جان ہے. اے میری جان ہے. سرکار نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا انج بابے دے آنسو گر پہ. بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ. اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہو تے فیصلہ بعد اچھ کرے ہو. اللہ فرماندہ کہ بابے نو جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے. اس بابے نو کہو کہ اس شیر سنا. امام بحقی رحمت اللہ علیہ فرماندہ نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے. اس شیر تے سنا. دکھیے دی گل دکھیے جانے سکھیے نو کی خبراں. بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچو نبی. فرمایا کیوں؟ کہنے لگا سونے تے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے. تے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی. رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا. ضلع فیصل آباد والیو جھگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں. اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا. یہ میری تقریر دا نچوڑ سنو اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچ بھی اے روحانی مرض تے نہیں ہے. بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان یا شادی ہو گئی ادھی رات میں لٹ کے رب دی بات کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے. میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاٹی ہون دی آکھن لوگ سیانے میں باپیاں بھی منگے آؤں کر کر عذر بہانے عرض کردہ کملی والے ادھی رات ویلے کعبے جا کے عرض کردہ رہے آؤ کعبے والے مجھے ایک پتر دے دے. عرض کی تھی سونیا ویلا بھی آ گیا اللہ نے مجھے پتر دے دیتا ہوں. انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لے آؤ
پہلی بار دا چہرہ ویکھیا کہ میری جان بن گیا عرض کی تھی کملی والے آؤ ساری ساری رات دے سرانے بہ کے گزاردا رہیا کملی والے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا اپنے لباں چ لقمے نکال کے دے منہ چ ڈالدا رہیا عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردا سی میں سمجھ جاندا رہیا عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان نو بنا کے سنیا اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندا رہیا عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نال موجودہ ہی مر جاندا رہیا عرض کی تھی سونے آؤ او بھی ویلا آ گیا دی کمر سیدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج جو ویلا آ گیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کر دائے بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لگے آیا نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیاں کمائیاں جو میرے حصے موکے گئے نے کہنے لگا کملی والی آج تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں پر کملی والی آج میں دی کمائی کی کرنی ہے نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا بوبیا جن خالی نہ بھیجے آج عرض کی جی سونیا بیٹیاں ملنے ہوں دیاں نے ایدیاں بہنا منوں ملنے ہوں دیاں نے میریاں بہنے دیاں پھپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں دیا ہاتھ کم دینے سونیا کمر چھک گئی ہے جدو بیٹیاں کھوٹر دیاں نے خالی کی میں بیج دیواں سونیا دے کلو پیسے لے کے دیاں بہناں نو دے دینا اپنیاں بہناں نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لوائیں گا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایت کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت و فیصلہ فرمایا جی میں تو بابے دیں تیری کمائی بھی تیرے بابے دی ہے اولاد اپنی ماں دا قدم دبا کے آکھے کہ امی آج جڑے میں توہاڑے قدم دبائے اے میں توہاڑے تے احسان پہ کرنا بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے کہ میں توہاڑا جڑا علاج کرایا اے میں توہاڑے تے احسان کیتا ہے اس طرح نہیں ہوندہ تو پھر رب قرآن کیوں بار بار فرما رہی وَبِالْوَالِدَيْنِ احسانہ اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جڑا رب اولاد کلو ماں باپ لے جاندے ایک نوجوان ایک وڈیری جی مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تینا طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے نبی کریم دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم ترجمان القرآن قرآن مجید دا پہلا مفسر ہے اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیر صحابی نے میں نے کلو مسئلہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تو میری امی نے فرما بیٹا میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں میں اپنی امی نو کندھے تے بٹھایا تے میں مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے اتنے گرم پتھر میں گرم پتھراں تے مانو کندھے تے بٹھا کے لے کے آیا پاؤں چھالے بن گئے تے طواف کعبہ بھی کندھے تے کروا رہے ہیں سوال تے مسئلہ ہے پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا
انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا. تو انسان خدمت کر کے تے اپنے ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا تے پھر انہاں دے اتے احسان کون کرے؟ پھر رب قرآن چ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. مائک چینج کرو گو، خشک مائک لے گلے سے. قرآن مجید اندر اللہ نے اصول فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے. کوئی احسان کرے تے ہووے بندے دا پتر تے ہووے نسلی تے آئندہ نسلانو بھی دس کے جاندہ ہے کہ فلاں بندے میرے تے احسان کی تسی او دا خیال رکھیا جائے. ایک ہندی شاعر گزریا، انہیں اکھیا کہ تلسی رام او دا نام سی کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر بیٹوں سے کہہ جائے. انہیں اکھیا بندہ اصلی ہوئے نسلی ہوئے تے او دی باں جاندیا کسے نال صرف ٹکرا جائے نا تے او دی بھی لاج رکھ دے کہ دا بازو میں نہ ٹکرا گیا ہن میں نسلہ تک نبھانا ہے. کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر اگلوں سے کہہ جائے. تو گرامی قدر حضرات انسان دے ہوتے سب تو زیادہ احسان یا او دی ماں دینے تے یا او دے باپ دینے اللہ تے رسول تو بعد. اللہ فرماتا کہ ماں باپ دی خدمت کر کے احسان نہ سمجھی، اس سمجھی کہ میں تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا. فرمایا احسان نہ سمجھی کہ میں اپنے ماں دے قدم دبائے میں اپنے باپ دی خدمت کی تھی تو ساری زندگی بھی ماں تے باپ دی خدمت کردہ رویں، اپنی ماں دی ایک رات دے جگراتے دا مل ادا نہیں کر سکدا تو باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا. پھر انہاں تے احسان کون کرے؟ آئیے گرامی قدر حضرات میں قرآن پڑھا کہ قرآن مجید اندر اللہ ماں باپ دے کیویں شانہ بیان فرما رہے ہیں. پڑھیے قرآن بھائی جے سبحان اللہ کو سارے. بھئی اینی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے. اب بکلوں کھولو جنے بیٹھے ہو بھئی سارے نال دے بیلی دا ہاتھ پھڑو جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ. میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ. ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ. جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے. یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے انہوں جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام ایتھے رکھیا جی. پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ. اج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا؟ آکھی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا. اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی گا.
ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی عبادت دے بعد فوراً فرمایا کہ اپنی ماں تے باپ تے احسان کرو۔ گرامی قدر حضرات، ماں دی بڑی شان ہے۔ اج میرا دل کردہ میں تانوں ماں تے باپ دونوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا۔ تو ہڈے فیصل آباد سٹی دے اندر کسی کل 10 مرلے دا پلاٹ ہوئے، لاہور کسی کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تو پنڈ لوگ پتہ کی کہندے نے یہ بندہ بڑا امیر ہے، اد کل کروڑا روپیہ کیوں؟ اد کل فلاں سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے۔ یہ مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ، لوگ ناز کر دینے تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے۔ تے مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ بھائی ساری جنت، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے، ایڈی امیر مائی کے دے قدمہ تھلے جنت ہے۔ تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، کپڑے ساڑھے ابو دے استری کرے، قدم ساڑھے ابو دے دباوے۔ میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیوں، بابے دی کتنی خوشان ہوئے گی، اور جدی ماں میں نوکریاں کرے۔ الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو۔ اللہ نے قرآن جو ماں دیاں شانہ پہ بڑیاں بیان کی تیاں، پر پورے قرآن جو رب نے کدرے ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا بلد وانت حل بهذا البلد، پروردگار رجا فرمایا کملی والے تیرے شہر مقدس دی قسم۔